خواجہ اعظم دے دربار تے میں آئی ویلیا، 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 خواجہ اعظم دے دربار تے میں آئی ویلیا جی، خواجہ اعظم دے دربار تے میں آئی ویلیا، نام دے وظیفے میں فسائی ویلیا، خواجہ اعظم دے دربار تے میں آئی ویلیا، خواجہ اعظم دے دربار تے میں آئی ویلیا، خواجہ اعظم دے دربار تے میں آئی ویلیا جی، خواجہ اعظم دے دربار تے میں آئی ویلیا، نام دے وظیفے میں فسائی ویلیا، خواجہ اعظم دے دربار تے میں آئی ویلیا، خواجہ اعظم دے دربار تے میں مرشد ثانی دے دربار تے میں آئی ویلیا، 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 نام دے وظیفے میں فسائی ویلیا، خواجہ اعظم دے دربار تے میں آئی ویلیا، مرشد ثانی دے دربار تے میں آئی ویلیا، مرشد ثانی دے دربار تے میں آئی ویلیا، مرشد ثانی دے دربار تے میں آئی ویلیا، میں نیواں میرا مرشد اچا اچیا دے سنگ لائی، سج کے جوا اینا اچیا تو جنہ نیوے نال بھائی، خواجہ اعظم دے دربار تے میں آئی ویلیا، خواجہ اعظم دے دربار تے میں آئی ویلیا، اتھے پوسے دیواں جتھے سونا پیر رکھدا، اتھے پوسے دیواں جتھے سونا پیر رکھدا، اتھے پوسے دیواں جتھے سونا پیر رکھدا، او دے قدماں دی خاک سرما ساڈی اکھ دا، او دے قدماں دی خاک سرما ساڈی اکھ دا، سرما سمجھ کے اکھیاں چ پائی ویلیا، مرشد ثانی دے دربار تے میں آئی ویلیا، جیڑا جیڑا آیا ہے ایک باری ہاتھ چکے تے لہرائے، مرشد ثانی دے دربار تے میں آئی ویلیا، مرشد ثانی دے دربار تے میں آئی ویلیا، مرشد سچے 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 سچے، مرشد ثانی دے دربار تے میں آئی ویلیا، مرشد ثانی دے دربار تے